یہ فراڈی اج کل دے جڑے خانقاہ وچ بیٹھے الا ماشاءاللہ کوئی بچ گیا ہوئے تے اے بیٹھن کے دما تویزاں نال تقدیراں بدلنے والے عقل دیاں خبراں دینے والے کار پتہ نہیں کہ ہو گیا کروں تین نکل گئی ہے تے آپ خبراں پہ دینے دوئے نہیں سمجھ آئی تے یارانے دنیا نے لگے انکار تے پتہ ہی کوئی دنیا نہیں خیب نہیں خبراں لوگاں پہ دسنے حد ہوگی یار وہ انہاں فراڈیاں کولوں بچو اللہ دا نام نے میں ہاتھ بننا نے ایک چنگے پلے پیر خانے دا بندہ میرا دادا پیر مہر علی شاہ وے تے میں سچیاں گلاں کر رہا نے اللہ دا واسطہ نے انہاں فراڈیاں کولوں بچو تے اللہ دے نال نسبت قائم کرو اللہ کولوں منگو اللہ دی بارگاہ وچ سر چکاؤ اپنے گناہاں دی معافی منگو استغفار کرو اوہی ذات نے بخشنے والی ہوا اہل التقوی و اہل المغفرہ بخشنے والا بھی ہوے تے ڈرنے دے لائق بھی ہوے اور کوئی ڈرنے دے لائق نہیں سمجھ آئی بڑے تو بڑا بندہ آویں جے میں بیٹھا ہاں میں اپنی گل کرنا اور بھی کوئی آویں جے ماؤ نہ پتر تے آوے سامنے مشائخ وچوں آوے کوئی مولویاں وچوں آوے مفتیاں وچوں آوے لیڈراں وچوں آوے کوئی بندہ نکل کے آوے میں ایتھے گل کرنا ایک وال ڈنگا کر دے میں بیٹھا عاجز جا بندہ میرا وال ڈنگا کر کے دسے ماؤ نہ پتر جمیا ہی نہیں ہے کوئی جادو بھی وہ پھیرنے والا ہے وما ہم بضارین بہ من احد الا باذن اللہ کہ جادوگر بھی اس دی اجازت تو بغیر کسی نو ضرر نہیں دے سکتا قرآن فرماندا ہے وما ہم بضارین بہ من احد الا باذن اللہ اے لوگ آدھے جناب اے میرا جادو نال بند کر دیتا نے کام میرے جادو نال بچے بند کر دیتے نے میرے جادو نال جناب فلانا کام بند ہو گیا سنو قرآن دی آیت پڑھ رہے ہیں اگر اللہ تانوں نقصان پہنچانا چاہتا ہے یہ آیت کہندی ہے وما ہم بضارین بہ من احد الا باذن اللہ اگر ضرر اللہ پہنچانا چاہتا ہے تو تانوں اس دے ہتھوں پہنچاسی اس جادوگر دے ہتھوں ضرر پہنچانا چاہتا ہے تانوں کوئی چنڈ مارنے والا مار ویسی تانوں ضرر پہنچی بے عزتی ہو ویسی تے اس دا پہلو مخالف کہے کہ اگر او نہیں چاہتا تے نہ کوئی جادوگر تواڈے تے کچھ کر سکدا ہے تے پھر جناب ہن نتیجہ کہ نکلیا کہ تسی پھر جادوگراں دے وچ کیوں وڑنے ہو انہاں نے پیراں وچ کیوں ٹہنے انہاں کو پیسے کیوں خرچ کرنے ہو جیڑا جادو نو توڑدا ہے تے روکدا ہے اس دی بارگاہ وچ سجدہ کیوں نہیں کردے ہو کہ مینوں بچا مالک اس دے شر کول بچا ومن شر حاسد اذا حسد اسی واسطے معوذتین دا پڑھدا حضور خود پڑھدے سن آخری دو کل راتی پڑھ کے سو قل اعوذ برب الفلق تے قل اعوذ برب الناس اے راتی پڑھ کے جڑا بندہ میری گل سن رہا ہے راتی پڑھ کے سو بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و علی آل محمد مبارک سلم درود شریف حضور تے بھیج کے 2 واری 4 واری پڑھو اس تو بعد پھوکو آپے تے ماحول پورے نہ جن نہ بلا نہ جادو نہ سحر نہ کچھ بھی سب غائب اللہ دا فضل